ماشاءاللہ جی، صفائیاں کرن ڈئے سی نا، تے سانوں نا کال آئی اے، تے جس دن دا سانوں انتظار سی نا 10-15 دن توں، تے اوہ دن اج آ ای گیا ماشاءاللہ۔ تے ساڈی جنت گل دا نا سب بہت بڑا گفٹ آ رہیا ماشاءاللہ۔ تے جدوں آئے گا نا تے دیکھیو کہ جنت گل وی دیکھ کے نا خوش ہو جاؤ گی تے تسی وی خوش ہو جاؤ گے۔ ہتھ پھڑ کے دعا کرواؤں گی اپنے واسطے۔ چلو جی چلو، خوشی دے آنسو۔ خوشی دے آنسو۔ خوشی۔ مقدس، اس طرح کر، ہن توں جیہڑا نا جنت گل دا پیارا جیہا جیہڑا نا اوہ گفٹ اوپن کر، ہاں جی، تاکہ اپنی یوٹیوب فیملی نال شیئر کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ نال ای دیکھو چپ کر گئی۔ ایہہ کولی ڈراپ جیہڑا نا کدی کدی دیندی آں، جدوں زیادہ روندی اے نا تے یا پیٹ چ درد ہووے تاں دیندی، نہیں تے میں آپ کہندے ہوندے کہ نا تن ٹائم تے ڈاکٹر نے کہیا سی وی دے دیا کر دیہاڑی دے وچ دو دو قطرے، پر میں زیادہ نہیں دیندی۔ اوئے۔ ہن نا جنت گل نوں نا دوسرا لٹا دتا وا چپ کرا کے، تے ہن نا جلدی نال چپ کھیلدی کھیلدی تے نا صفائی وغیرہ جیہڑی کر لینی اے تے مٹی اڈنی، کیونکہ دھپ آ گئی اے نا تے اس کول مٹی اڈو گی تے ہن پانی چھڑکا کے جھاڑو لاؤں۔ الحمدللہ جی، جنت گل نوں وی سلا دتا سی، اس گھر دی صفائی وغیرہ وی ہو گئی اے۔ تے کرسیاں ساڈیاں نا خراب ہوندیاں سی، اس کے خراب کری جاندی اے۔ تے ایہدا بہتر اے کہ ایہنوں نا تھوڑی حفاظت کریے۔ تے حفاظت جیہڑی اسی کرن لگے آں، کیونکہ ایہہ ساڈے پیپ جیہڑا نا لوہے دا وا، اوپر جیہڑا رنگ کیتا سی اوہ لتھ گیا تے زنگ لگنا شروع ہو گیا۔ دیکھو، ایدھر تے سارا ای لتھدا جاندا، ایہہ بھردا جاندا وا۔ اس کر کے نا ہن ایہدا حل لبھنا وا تے پہلے ایہدے کرن دے پٹیاں تے فیر ایہدے اُتے کراں گے رنگ۔ رنگ ساڈے کول پیا سی، اس کے رنگ کردے آں تاکہ ساڈی جیہڑی بچت ہو جائے، چیز ساڈی خراب نہ ہووے۔ الحمدللہ جی، اک کرسی نوں تاں میں ٹیپ لگا لئی سیگی تے دوسرے کرسیاں نوں نا عمران ٹیپ لگاندے تے میں کہیا اونی دیر نا میں جیہڑے جالے لگے نا کچن چ اوہ لاہ دیندی آں۔ جالے نا وڈے وڈے لگے، کالے سیاہ ہوئے پئے آ کالک دے نال۔ چلھا جو بالدے سی ایتھے لکڑی والا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ الحمدللہ، جس طرح کہ تسی دیکھ رہے ہو، ساریاں کرسیاں دے میں تھلے تے اوپر ٹیپ وائٹ کلر دی لگا دتی اے۔ ایہہ دیکھو، ایہہ ساریاں چیئر جیہڑی نا کرسیاں ایداں دیاں زنگ لگدا جا رہیا۔ تے ہن جیہڑا ایہناں نوں تھلوں ریڈ کلر دا کلر کردے آں۔ تے ماشاءاللہ امی اپنی، تہانوں پتہ اے، معمول دے مطابق رضائی جیہڑی اے چھان رہے نیں۔ تے مقدس ویہلی ہو، مقدس ہو گئی نہیں ویہلی؟ کچن دی چیزاں صاف کرن لگی۔ چلو، کر لے فیر، آ جا۔ مینوں برش نہیں لبھ رہیا یار۔ اوہ کھڈے چ نا شاپر دے وچ پئی اے۔ اچھا۔ جنت گل ماشاءاللہ جی اسی سلا دتی اے۔ ماشاءاللہ جی، صفائیاں کرن ڈئے سی نا تے سانوں نا کال آئی اے تے جس دن دا سانوں انتظار سی نا 10-15 دن توں، تے اوہ دن اج آ ای گیا ماشاءاللہ۔ تے ساڈی جنت گل دا نا سب بہت بڑا گفٹ آ رہیا ماشاءاللہ۔ تے جدوں آئے گا نا تے دیکھیو کہ جنت گل وی دیکھ کے نا خوش ہو جاؤ گی تے تسی وی خوش ہو جاؤ گے۔ تے کورئیر والے دی کال آئی، اوہ کہہ رہے کہ تہاڈا پارسل آ گیا وا تے آن کے نا لے جائیو۔ میں جی رنگ کر رہیا سی تے مقدس کہندے تسی رنگ چھڈو تے جا کے پہلے پارسل لے آؤ۔ تے ہن جی میں چلیا پارسل لین واسطے۔ میں رنگ کر رہیا سی تے جی مقدس کہندی جی رنگ میں کرنی آ، تسی ایہہ کم چھڈو تے جا کے لے آؤ پارسل تے۔ الحمدللہ جی، کچن دی جیہڑی نا میں اینی صفائی جیہڑی نا کر لئی اے تے تھوڑی بہت رہ گئی، صرف ایدھرلی انگیٹھی والا نیچے دا سامان تے اوپر آلا سامان رہ گیا۔ تے اج جیہڑی نا میں جنرل صفائی کرن ڈئی آں تے کچرا دیکھو کنا زیادہ ہویا پیا، مٹی تے گھٹا جیہا ہویا پیا۔ تے میں کہنی ہونی آں، گھٹے تے گھٹا، در گھٹا۔ اج جیہڑا نا ماشاءاللہ میں بہت زیادہ خوش ہاں، کیونکہ اج میری بیٹی دا نا بہت بڑا گفٹ آنے والا وا تے بس ہن جلدی جلدی آ جائے، میرے کول انتظار نہیں ہو رہیا۔ ماشاءاللہ جی، میری بہت پیاری آپی نیں، اوہناں نے میری بیٹی واسطے اینا پیارا گفٹ بھیجیا نیں، پیار محبت نال، تے دل کردا نا، بڑی خوشی ہوندی سی کہ انتظار ہو رہیا سی تے ماشاءاللہ گفٹ وی آ گیا وا۔ انشاءاللہ جنت گل وی بڑی خوش ہوئے گی تے انشاءاللہ دعاواں دے گی۔ میں کہنا اوہدے ہتھ پھڑ کے دعا کرواؤں گی اپنے واسطے۔ چلو جی چلو، خوشی دے آنسو۔ خوشی دے آنسو۔ خوشی دے آنسو آ گئے مقدس جیہڑا ہے نا۔ ہور ہوندی نہیں خوشی؟ نہیں جی، بالکل کیوں نہیں جی، خوشی ہوندی ہے جی۔ ایہہ سسٹر نیں ساڈے، اوہناں دا تہہ دل توں شکریہ کہ اوہناں اتنے پیار محبت نال گفٹ بھیجیا۔ جی۔ تے اللہ پاک تہانوں ہمیشہ خوش رکھے، ڈھیر ساری خوشیاں دے۔ اللہ پاک تہانوں اپنے حفظ امان چ رکھے جی۔ آمین ثم آمین۔ ٹھیک ہے جی، ایہنوں رکھو، فیر ایہنوں کھولدے آں تے فیر اپنے بھین بھائیاں نال وی شیئر کردے آں۔ تے اونی دیر میں کہیا جی یار رنگ رونگ کر لئیے تے فیر جیہڑا ایہنوں کھول کے اپنے بھین بھائی یوٹیوب فیملی نال شیئر کراں گے۔ تے ماشاءاللہ اماں جی وی آ گئے ہسدے ہسدے، خوش ہوندے ہوندے کہ میری پوتی واسطے کی آیا۔ ہاں جی اماں جی، تسی بجھو کی آیا؟ امی نوں نہیں پتا۔ چلو امی نوں وی دکھاواں گے، امی نوں نہیں پتا ہے کی ہے۔ چل بس کر۔ نہیں، میں روندی نہیں، میں ہسدی ہاں۔ اچھا، میں تاں کہیا فیر رون لگ گئی۔ جی خوشی دے آنسو ہوندے آ جی، خوشی وی ہوندی ہے، خوشی دے آنسو ہوندے، اک دکھ دے آنسو ہوندے، لیکن ایہہ فی الحال جی خوشی دے آنسو سی مقدس۔ ماچس کوئی نہیں۔ ماچس امی ہیگی، کیوں نہیں ہیگی؟ کرسیاں تہانوں لائن سر لگیاں نظر آ رہیاں نیں۔ اک کوٹ ایدھر عمران نے لگا دتا رنگ دا، تے ہن دوسرا کوٹ جیہڑا میں لگاؤں گی۔ تے برتن جیہڑے سی وی میں دھو لئے آ، تے ہن جیہڑا نا جنت گل وی اٹھ گئی ہے۔ فیر ایہہ ستے ستے جدوں اٹھ جاندی ہے نا، میں فیر ایہنوں سوا دیندی ہاں، سوا کے فیر دوبارہ کم تے شروع کر دیندی ہاں۔ نال ہی گلے لگ گئی۔ ماشاءاللہ جی، کرسیاں تے رنگ کر دتا، پر رنگ جیہڑا نا بچ گیا سی۔ اسی کہیا کہ نا اپنی کلونجی نوں دوبارہ رنگ کردے آں دھو سوار کے، تے فیر رنگ جیہڑا نا ہور وی کلونجی چمکے گی۔ تے فیر ایہدے تے گھڑے سوہنے لیا کے رکھن وچ ٹھنڈا پانی پیواں گے۔ جتھے ہن اسی گھڑے رکھنے آ نا، انشاءاللہ اوتھے ایہہ کہ دھپ نہیں آنی ہیگی تے پانی ایتھے ٹھنڈا رہیا کرے مزیدار۔ تے جے گرمی جدوں پیاس لگیا کرنی، گھڑے دا پانی پیا کراں گے اور مزیدار تے خوشبودار پانی ہوئے گا۔ ایویں لگے گا جیویں مٹی کھاندے پئے آں۔ کلر جیہڑا نا اتریا پیا وا، تے جدوں ایہنوں رنگ کراں گے تے انشاءاللہ صاف ہو جائے گا۔ دیکھو، لکڑی تے صاف ہویا پیا۔ ایہہ ہن جدوں رنگ کراں گے نا، دوبارہ سیٹ ہو جائے گی۔ بس اس طرح کریں، آہ جیہڑے پیر ہے نا، پیراں تے مٹی دے نشان کافی سی، ایہہ صابن توں بغیر صاف نہیں ہونے، کیونکہ رنگ ہونا نا، تاں فیر اوہ صاف ہوئے گی نا کلونجی لکڑی، تے فیر رنگ وی صحیح ہوئے گا۔ صابن مار دئیں پیراں تے تھلے۔ چرخہ وی ساڈا جی جیہڑا ایہہ وی دھون دھون والا پیا، تے ایندا اسی ویٹ کر رہے ہاں۔ ایہدی جیہڑی جگہ ہے نا، اسی ایتھے کھڈے تے بنانی ہے، تے کھڈا پہلے اسی جی VIP جیہا کر کے بناواں گے، اس توں بعد اوہدے اُتے چرخہ رکھاں گے، کیونکہ کھڈے دے اُتے اسی چھوٹا جیہا کمرہ فیر بنانا، یعنی کہ چھت تھوڑی جیہی پا کے نا، اوہ تہاڈے نال شیئر کراں گے جی، اسی کھڈے دے اُتے اک ہور کمرہ کاہدے واسطے بنانا۔ بس ٹھیک ہے، صاف ہو گیا تے چھڈ دے، چک تے دھپ تے رکھ دے، سک جائے گا۔ عمران، دھیان نال کریو، پودا خراب نہ ہو جائے۔ اچھا۔ نہیں ہوندا۔ اینے سوہنے پودے ماشاءاللہ، اللہ پاک نے کرم کیتا تے چلو ہو ہی گئے۔ ہاں۔ ایہناں چ نا اک دھنیا وا تے اک سکے دھنیے دا نا بی ہے۔ ماشاءاللہ جی، دوسرا ایہناں گملیاں نوں وی پانی لگا دتا تے امید ہے کہ دوسرا، امید تے کہندے دنیا قائم ہے تے انشاءاللہ ساڈی تے دعا ہے کہ انشاءاللہ ہو جان گے۔ ساڈی جیہڑی محنت ہے نا، اللہ پاک ضائع نہیں جان دے گا، ایہناں دے وچ پھل بوٹے وی ہون گے۔ ماشاءاللہ، کلونجی جیہڑی دھو کے رکھی سی، خشک ہو گئی تے ہن ایہنوں نا رنگ کردے آں، رنگ تیار کر دیندے آں۔ جداں جداں تازہ رنگ کری جانے نا، تے ماشاءاللہ خوبصورت ہوندی جاندی تے چمک آندی جاندی ہے۔ صحیح ہو گیا؟ بالکل زبردست ہو گیا۔ ہن ایہہ رنگ رکھ نا، پتہ کی، توں چک وی لیا۔ ہاں جی۔ میں کہہ رہیا بھئی جیہڑی اوہ اپنی کمرے دی دروازے دی چوکھٹ ہے نا، اوہ وی آپاں لال کلر دا کیتا سی، تاں پوچا پوچا لان نال خراب ہو گئی ہے، اوہنوں وی کر دئیے، ہیں؟ صحیح۔ تاکہ رکھ دتا تاں ضائع ہی ہو جانا رنگ۔ اچھا، ایدھرلے ایہنوں وی لا دینے۔ اوہ رات نوں دکھاواں۔ تے فیر ایدھر وی لا دینے۔ آہ جیہڑا چوکھٹاں ہے نا، ایہہ والیاں، آہ ویکھ نا، ایہہ پوچے دے نال ڈل ہوئیاں پئیاں۔ ہاں۔ ایہہ نیچے دوبارہ۔ نیچے میں کردی، اُپروں تسی کر دیو۔ تھلے قطرہ نہ ڈگن دئیں فرش تے، نہیں تے ایہہ اترنا نہیں ہیگا وا۔ کوشش کردی۔ کوشش نہ کر، دھیان کر۔ اچھا، ایداں ای آرام آرام نال کیتی جا۔ ماشاءاللہ جی، جیہڑی چکاٹ ہے دروازے دی، ایہنوں وی رنگ کر دتا وا۔ ایہدی جیہڑی کنی خوبصورت ہو گئی پٹی۔ تے ایدھر ونڈو نوں وی اسی لال رنگ کر دتا تاکہ ایہدی وی خوبصورتی آ جاوے۔ تے رنگ والا کم جیہڑا نا اسی ختم کر دتا۔ تے ماشاءاللہ جی، اج جیہڑی نا میں گھر دی نا جنرل صفائی کیتی ہے تے عمران رنگ شنگ دا کم کیتا تے اماں جی نا اپنے ماشاءاللہ جی کپڑے عید دے جیہڑے نا اوہ استری کر کے رکھن ڈئے، کہندے چلو تسی اپنے آرے لگے، میں آودے آرے لگ جانی آں۔ تے جنت گل ستی ہوئی سیگی، اس کر کے اسی تناں نے نا اپنے اپنے کم نوں سمیٹ لئے۔ تے اماں جی نے نا اپنی عید دی تیاری نا پہلے کر کے رکھ لئی، کپڑے شپڑے استری کر لئے آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ دوپٹے وی تے ایس نال دی نا صرف شلوار رہ گئی استری کرن والی۔ تے ہن فیر اماں جی کہندے کہ ٹھہر کے نا میں فیر ایہنوں استری کردی آں، کیونکہ تہانوں پتہ ہی ہے کہ اماں جی نوں نا کسے ہور دا کم جیہڑا پسند نہیں ہوندا، اپنے ہتھ نال ہی کردے ہوندے، تسلی ہوندی ہے۔ اس توں علاوہ اک سسٹر نے کمنٹ وی کیتا سی کہ امی کپڑے خود استری کری، تسی آپ کر دیو۔ اس بھین نوں اسی دس دئیے کہ اسی جنے مرضی چنگے کر لئیے، امی جان نوں پسند نہیں آؤندے۔ اور اماں جی الٹے کپڑے استری کردے آ، فیر سدھے کردے آ۔ سدھے وی میں کر دینا، الٹے وی میں کر دینا، لیکن امی فیر کرن بہہ جاندے آ۔ فیر میں کی کہہ سکدا، تنگ آ کے چپ کر کے بہہ جانا۔ جی اپنے آپ کرن تے اک واری کردے، تے دوسرے کولوں کروان تے فیر زیادہ واری کرواندے آ، تے فیر نہیں تسلی ہوندی۔ سیٹ دیکھو کنی زیادہ گندی ہوئی پئی ہے، کیونکہ بارش ہوئی سی نا، اس کر کے تے اتھے گارا جیہا وی ڈگدا رہیا۔ تے ایہنوں نا اسی یا تے کپڑے نال صاف کراں گے یا ایہنوں دھوواں گے۔ تے فیر جدوں عید توں بعد جیہڑا نا اسی ارادہ بنایا کہ اٹاں جیہڑیاں پئیاں نا، اٹاں لا کے تے کندھ بنا داں گے اتھے تک، تے اتھے دروازہ بنا داں گے۔ تے ایہنوں وی اسی کچن دی جگہ تے کمرہ بنا لاں گے۔ اور اتھے دا سامان جیہڑا وا اوہ وی تہانوں دساں گے اسی کتھے رکھنا وا، کی کراں گے اوہدا، انشاءاللہ تہاڈے نال شیئر کراں گے۔ مقدس، پانی پین والا بالکل نہیں ہیگا۔ اوہ تاں قدرتی مینوں امی نے کہیا کہ پانی نہیں ہیگا، تے جا کے لے آ۔ نہیں تے تینوں وی یاد نہیں سی تے مینوں وی یاد نہیں سی، دونے کیناں خالی ہن۔ تے میں پانی لئی آواں۔ آ جا، دروازہ کھول کے بند کر لا فیر میں۔ آ جیہڑا تھوڑا بہت پانی ہے نا، بوتل لایا، اوہدے وچ پا دینے آں۔ ٹھیک۔ الحمدللہ جی، میں نا موسم جیہڑا نا کافی نالے چینج ہو گیا تے میں کہیا جنت گل نوں نا نوا دینی آں تے عمران پانی لین جا رہے تے میں اوہناں دے آن تک نا جنت گل نوں نوا دھوا کے انج تیار شیار کر دوں گی۔ تے جنت گل دے میں نا آہ والا سوٹ پانا وا تے ایہناں دے وچ لیس کٹ پان والی سی۔ میں کہیا چلو لیس کٹ پا دینی، عمران نے بازاروں لیا کے دے دتی سی۔ ایہہ جیہڑی ایہہ فراک پاؤنی۔ الحمدللہ جی، پانی میں لے کے آ گیا۔ تے ہن ایہہ دیکھ لئیے، ایہہ اجے گلی ہیگی، کڑونجی وی گلی ہے تے کرسیاں ایہہ وی اجے تھوڑی تھوڑی گلیاں ہے، انشاءاللہ رات تک سک جان گیاں۔ تے جنت گل جب ماشاءاللہ، جنت گل نہا لیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنت، جنت گل، ادھر دیکھو بیٹا، ادھر دیکھو، ادھر، ادھر۔ ماشاءاللہ، کپڑے وی پیارے لگ رہے ہیں۔ جزاک اللہ۔ تے اوہ ددھ کڈھی کھڑی ہے، ددھ کڈھی کھڑی آ۔ اللہ دی بندی، بب جیہی لا نا۔ تیرے طرح ایہہ وی چاہ ڈول دیندی ہے، ایہہ ددھ کڈھ دیندی تیرے طرح۔ ماں دھی دونے اکو جیہیاں۔ توں کھان لگیاں کپڑے خراب کر لینی ہے، ایہہ ددھ پی کے ددھ کپڑے۔ ہاں۔ مقدس، اس طرح کر، ہن توں جیہڑا نا جنت گل دا پیارا جیہا جیہڑا نا اوہ گفٹ اوپن کر، ہاں جی، تاکہ اپنی یوٹیوب فیملی نال شیئر کریے۔ ٹائم وی تھوڑا وا۔ ٹائم نا افطاری چ تھوڑا وا، اس کر کے جے گفٹ کھولن لگ گئی نا، فیر افطاری لیٹ ہو جانی ہے، فیر تسی روزہ وی رکھیا ہے۔ ایہدا مطلب ہے وی فیر ہن کوئی نہیں کھلنا، رات تک ویٹ کریے، ولاگ اپلوڈ کرنا ہے اللہ دی بندیے۔ چلو نیکسٹ ولاگ چ انشاءاللہ اوپن کراں گے۔ چلو جی، جنت گل نوں پچھ لینے آں۔ کیوں بیٹا؟ جنت گل راضی ہے؟ تیرا گفٹ اوپن کر دئیے، صبح کریے؟ روزہ وی رکھیا اسی۔ اوہ اکھاں ماردی، کہندی ہاں ٹھیک ہے۔ کہندی ٹھیک ہے۔ چلو جی، سوری، اسی معذرت چاہنے آں، اسی اپنی یوٹیوب فیملی نال گفٹ نہیں شیئر کر سکے، کیونکہ افطاری دے وچ ٹائم تھوڑا، سورج جیہڑا ہے نا، اوہ تسی دیکھو، اوہ غروب ہون دے قریب ہے، 5 وج گئے تے 6 بجے یا 6 بجے توں بعد جیہڑا ہے نا، روزہ افطار ہو جانا۔ ہاں جی۔ تے چھیتی نال توں افطاری تیار کر لے، تے میں دوڑ کے امی تہاڈی ہن دوائی لے کے آواں، ہیں؟ ساری دوائی لے آواں، جیہڑی جیہڑی دسی تسی مینوں؟ کنیاں، کی کی دسیاں؟ تسی امی دسیا اک گائے صوف صابن لے کے آنا، ہاں۔ اک نہان والا صابن، ہاں۔ تے باقی دوائی ہیگی۔ چلو ٹھیک ہو گیا، تسی ہن کنے پیسے وچوں 500 چوں بچے؟ 500 دے وچوں کنے بچے؟ اینا سارا سامان۔ نہان والا صابن وی آنا، اوہ 170 روپے دا صابن ہے تے 200-250 دی اوہ گائے صوف دی چکی ہیگی کلو دی، کلو والی۔ تے 500 تاں امی 100-200 بچنا وچوں۔ میرے کھانوں لئی آویں ہریڑاں۔ ہریڑاں مربہ؟ ہاں، نہیں، اوہ کی آملیاں دا۔ آملیاں دا مربہ؟ چلو ٹھیک ہو گیا، امی واسطے آملیاں دا مربہ لئی آواں گا باقی۔ چلو۔ ماشاءاللہ جیہڑا جنت گل دا سرپرائز ہے نا، ایہہ اسی انشاءاللہ تعالیٰ ہن کل ہی شیئر کراں گے۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان، بائے بائے، بائے بائے۔